دشمن دے چھاٹ چھڑائے نے اسلامی علم لہرایا ہے، اسلامی علم لہرایا ہے۔ او پاک نبی دا صحابی ہے، او پاک نبی دا صحابی ہے، نل جوز سادے ایمان دا ہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دا ہے۔ جو بھائی ام حبیبہ دا محبوب خدا دا سالہ ہے، اے رشتے دار پیغمبر دا دیکھو کنی آشان والا ہے، دیکھو کنی آشان والا ہے۔ او خال المسلمین سنا، او خال المسلمین سنا، دیکھو مالک اعلی شان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے، واشان امیر معاویہ دا۔ سونا نام معاویہ دا سن کے مومن دا دل ایٹھر جاوے، میں نام معاویہ تو صدقے جس نام تو کافر ڈر جاوے، جس نام تو کافر ڈر جاوے۔ اے نام معاویہ انج چمکے، اے نام معاویہ انج چمکے جیویں تارا کوئی آسمان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے۔ رحماء بینہم کو قرآن چ رب نے فرمایا، حیدر تے معاویہ بھائی نے اے نقطہ رب نے سمجھایا، اے نقطہ رب نے سمجھایا۔ تاریخ کو چھڑ آمن لے تو، تاریخ کو چھڑ آمن لے تو، جڑا فیصلہ رب رحمان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے۔ او رومی کتے آسو چینا تے نال میں یاری لاواں گا، میں تے بن کے سپاہی ہے دردا تیری فوج دے چھا کے چھڑاواں گا، تیری فوج دے چھا کے چھڑاواں گا۔ اے جواب معاویہ نے دے کے، اے جواب معاویہ نے دے کے منہ بند کیتا شیطان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے۔ سن عرش عاجز آقا دے، ہر یار تو صدقے جایا کر، لکھ لکھ کے صحابہ دے نغمے پڑھ پڑھ کے سب نو سنایا کر، پڑھ پڑھ کے سب نو سنایا کر۔ پہرے دار صحابت آل دا جو، پہرے دار صحابت آل دا جو، پہرے دار دین ایمان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے، جنہوں ہادی مہدی رسول آکے کہ لرتبہ اس انسان دہے، واشان امیر معاویہ دا جڑا کاتب پاک قرآن دہے، واشان امیر معاویہ دا۔